Bismillahirrahmanirrahim. None word program came on the cheek of Chivani Cargo. We be coding money cargo. We should be coding money. Alba Tarabakam Ziki from a crook. Say that Fakat word program key coding money cargo. The other word is given a cargo. Say the coding money. Like a sanga, sanga munga kawalishiyo basic ya or advanced calculator joku. Say shun sanga kawalishu munga masalan shagardanta ya usadanta the salary system joku. Say ya yo basic database joku. Basic database joku. Pachishki or program. Our push way. I'm the sunur karuna ya masalan to. You petrol pump lare. Session petrol pump lare agar paro database jodao hoga. Download program kisi ne ki di ban munga karo. Lagam view ta macro ta view macro. Sakam yo bale macro amne siyonu mutar kam man. Nu mutar kam Islam pram yo macro jodao. Ya practice pun ban. Practice pun ban session. Dame tu arquero, no tu create no tu vale. Dame otro ganimis rojo que direct click coma, remove coma, yes no tu vale. Dame desin bicha tunca. Chino el de partido, dame otro ganimis me delete yo pero, ¿sabes? Razón chita, insert razón. User fara mahlo. ¿Chiche? Model no vamos, module. Razón insert, user fara. Full karmanga pad user form banega. We be coding. Aval razam yo so sada sada shan bane karko. Masalan altimraam label me jod kar. Enter me click kar. Sahi shon. Umil kas database the shagardano. The computer version, the computer bakhsh the shagirdan database session dam will go but they click razam a font guri they want to click dan board ko size mota gat ko don okay sahi shwa aw bial talana ma da font align ko rel table command de table khata de categorize ki font align da gor font dil ta dwai mo khri center tarish rang mota gar ko lesh mushkil nish tare ar rang jo wale bar ko lesh Once you click the phone design agi gwaad shiranga ki the alphabetic color se aur phone color pe click kar to tum da rang hai da rang da chune ke anur khahi da sahi shwa bal sa kama dil tarazam likha ma text box akhlam this kira ma tum likhi chi yo text box sahi shwa Then copy was the control C the same college, control C, control V, the same college, huh? Oh, the same college, so Chida control is in the copy, high parts of control C, control V, say that. Dam de Hotarosi. Say, Bill Tarago, Bill Label Moasso. Didi Mahamah Michioko, Bill Tamtuliko. Program. Say, Shon. Program to likho aw dam likh dikho tara uston dam copy ko again paste ko aw dete mutu likh chi fees padim chi likh lo fees fees mutu likh da gadam be da select anta self da da aw da control menu galana
فون کې مو څه چلو کوم بورډ مې کوم دونه واغسته او کټګریز ته لاړم الائنمنٹ څو تک سنټر مې ته واغسته صحیح شو دلته راځم یو بل بټن جوړوم صحیح شو دته مو ته ولیکه چې نتیجه کسې وګوره بیا دلته لاړم دا فونٹ الائنمنٹ میں نہ دے آگا تلاڑا میں سب تو ہے الفابیٹ تلاڑا میں سشو فونٹ دا دے دا فونٹ دن سکو مجھے بول سائز من تلاڑا سائز شو دا دے پو دے زاوے ماں چلل سو گولی کی ورڈ پروگرام فیس دا دے پدے کلکم ڈاریک ماں تا فیس سو کی سائز دے دا پارا چیز من کار آسان ہے شی دیو چا نوم چا سان اوسی خی پیجن مطلب کور سره خبرې کول شي کېونی مونږ پیجن نیم چ او پیجن کنه مثلا سانوم دی اسماعیل یا مثلا ګل دامه کزو ته چې مثلا دا بازی چنگیزی نوم راغټ غټ دی کنه هغه ډیر مشکل دی نو دې لپاره څه دی تاسو نن ور کوم ته تاسو نن ور کوم چې کمپیوټر دا وې مطلب زه دا کوډ کې استعمالوم چې مونږ ته کار آسان شي صحیح ته نوم چې له ګوره طریقې نه مې ټیکس باکس باندې اته نوم چې دی ٹیکس باکس ڈوز دے تو ورکوما تم ستانوم شورو را اے شیو تو ورکوما ستانوم شورو تم اے او پریبل میں کلک کر اور تم ستانوم شیشو دے دو کہ ٹیکس باکس آگا دیکھا نا جو دے پر تم بیشو ستانو صحیح شو دا نور خواسا نا دیا سلی کل دیدا صرف دا ٹیکس باکس دے دا ٹیکس باکس دے دنوں اے دے دنوں بی او دے بٹنے بانا کوڈ کم اور تم چکل پدے کلک کم چی شے ہوشی پوچھ پا خبر بانا گورا اور تم چکل پتا باندې زه کلک کوم اے بٹن اتا تا دا بل اکبر بوز نو سی سمې کو اور تم چکل پتا کا بٹن باندې کلک کوم س چلو کو تم ګورا اور تم اف کچيري اف اف فنکشن پتا سکسل کې ویل اف کچيري me dot a dot value مساوی شو دچی سرا ms word سرا then گورا کچھیری پداغ اے خانا کی چاولی کا ms word then خبر پوشو گورا زو دی بٹن تا وائما دا چی شے دا اے خانا دی بٹن تا وائی کچھیری زما په ځکی په کوم ځکی دا اے خانه کې چا ولیک ایم ایس ورډ ته بیا چی شی وکړه دې د بلې خانې نوم چی دی بی ډاٹ ویلیو د دوی به خانې په د ویلیو په ځای کې چی شی راته راوړه راوړه راته چې د ایم ایس ورډ فیس 0 روپے دی دغه مشکل شته نه اسانه دی کنه الف اف کچیر د سینو ورڈ ہونا لکل شو صحیح شوا می ڈاٹ اے ڈاٹ ویلیو کی راغے وہ لکل شو چھے ایم ایس ایکسل دین دا کاؤس کی وہ کوٹیشن کی وہ لینی سی ٹیکس دے ٹیکس ہمیشہ کوٹیشن کی ایکسل کی دوائلہ دین بیا چی شے وکا بیا ہمارا کوٹ بی ڈاٹ ویلیو کی مات راوڑا چی شے راوڑا دول یونیم زر روپے دا ایکسل زیادہ ایلس اف کچیری اکسلم نشو چیشے می ڈاٹ اے ڈاٹ ویلیو مساوی شد چی سارا ایم ایس ایکس سارا دن تشیشی کارو کار بی ڈاٹ ویلیو دس ام کولشی می ڈاٹ بی ڈاٹ ویلیو خود سے کبو توری کی خدے بی ڈاٹ ویلیو مساوی کے دشی سارا دو سارا پیس سارا صحیح شوا ایلس کچیر نہ ورڈ ہو نہ ایکسل ہو نہ فوٹو کا اینڈ ایف ایف بند کا بس این پتی مانا چھ نور بنگا درس نور کو کولی چھو میسج مرتا ورکی صحیح شو میسج مرتا ورکی کولی چھو خواہ پاس رو دان کلوز کو اداس کوم رن کوما گورا کچیر وارڈ دیو بٹن کوڈ ہو گوڑے شفٹ ایف سیون کلک کر او بھائی ایف سیون کوڈ ملتا کھئی ایف سیون شفٹ ایف سیون بیر تا هغه مونږ ترول بټن نو اوسه دا کوم د کلوز کې کار ستور چې تاسو ضرورت نشته نه هیڅ ضرورت نشته اپ غواړی چې رانه کې F5
اوس مودې ته راپور دی یو شاګرد راځي چې شکه داخله کوي ورته شاګرد دی چې ورته ایم ایس ورډ کې داخله کوم ښه ایم ایس ورډ فیس او او دې ګورځي لري 20 کلو هم سره پیدا زر روپې درور پر پروګرام کې دا ویل تر څو بیا ورته لري چې نه زر ایم ایس ورډ نه ایم ایس ایکسل ومه فیس سره پیدا ډایرکټ ته ولزور تم چې را ایم ایس ایکسل دی سره پیدا ایکسل خوښ MS Access دی تا لگی او ماشین حساب ہونے دی جنگی دو زر پی یو بلشی جوڑوں ڈسکاؤنٹ پنو باندے یو شاگرد ویچ ورور ماتے دو سر روپی ڈسکاؤنٹ رنگا نخو مدید تخو مالی بشی دو سر روپی ڈسکاؤنٹ میں دیکھ ورک سور پی تواخ لگا کوش وی کوڈ بانے سنگا کی مونکو ایکسل کی مفت ویلی ہوں دسے تو کوڈ سنگا جوڑے سکاو ما دا دوار بیتا کابی کاو ما بیست کاو میزا کبیا جوڑو مشکل ہے دلته راغلم او دا سایز ته لږ کوټه کوم بیخي غټ دی سایز نه دې پدې نه کېږي ورن دا دواړه نور هم سلیپ کړه سي دا نو سي دا دا نور دې ته نږدې کوم para su juego y no de juego que lo sabe de en lugar de su das más soy yo ja dame via control y paste me o de perem dame delete que anda con la copy como copy paste ¿sabes más? ¿de tal y como chie? تخفيف تخفيف من تولي صحيح ما او ها مجموعي فيس صحيح ما مجموعي فيس تصور بي واخر دا من السلكتو البتا دا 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 او دا دا تكس سايزي بي خزيان دي یو بولډ دا لا صحیح ده صحیح شو او صحیح شو زه تم څو ګولې کې ورډ پروګرام فیس 0 روپۍ دی مثلا نو تور کوم سل روپۍ تخفیف 100 روپۍ بچې بعد مته وخی په دې باندې بیا کلک کوم ما خبره ده دا خو صحیح شو ها دی چې بلګو اره یو هغه کې نه دی دا سپیچ څومره کې فرق نه کوي یو سټیټمنټ نوبل اف مینس کوم سپیس ورکې پات بګر ما ورته ویل کچېری چا په دې خانه کې نه دی پروګرام کې ویل کچې شی ویل کو ایم ایس ورډ ته ماته شی راوړه دلته فیس راوړه خو د دې نوم ماته معلوم دي نوم نه دی ورکړی نوم نه دی ورکړی نو څه کوم په دې کلیک کوم د نوم شی دی ټیکس باکس ته باندې کنه د تو ټایم شي ستاسو نوم شو سی د نوم شی شو دی دغه فارسی دی لیکل زما او دې نه دی بل شي देवन क्लिक को चमस्तानो सी एंटर और देवन क्लिक करस्तानो डी एंटर पुश पे खबर नो उस काम जो टाइम कचे चादल अगर मजमू फीस की बच्चे रे मजमू फीस खाना में छे डी देखा आओ डी डॉट वैल्यू मसावी का ददी खाने फीस ना वखला मनफी का था یعنی بی نسی منفی آفری چی شای بی ڈاٹ ویلیو یہ دسی منتو ویلی شی مساوی کا ویل آف بی ڈاٹ ویلیو ویلیو مائنس ویل آف آو سی ڈاٹ ویلیو سی سے شو گر سے منتو ویلی دا خو سید دا خو آسان ہو ما ورتو ویلی دی خانا کی چی شای رات راڑا دې خانه کې ماته واخله د فیس نه واخله منفي کا تخفیف او راوړه د دې خانه نوم چیرې دې ده کنه مالیټي کې ماته راوړه د بی خانه نه منفي سی خانه خبر پوښه همدا کوډ کاپی دې بل تم راځم دې ځکه پیسټ او دې بل تم راغلم پیسټ بس خبره خلاص تم کلوز کو F5 پروګرام چې شوی دا کس
دا کس ما سره لګیا ورو ورو وای چې زوی ما امس ورډ وای ما وای نتیجه اصلي په 100 روپے دي 100 روپے ورو ورو چلو کې او 200 روپے ما سره تخفیف وکړه څو دی واخلم پوه شو اته 100 روپے راکه بالکل توري کې سره ښه ښه دا څو ورځې ما خاصه سندوش همدلته باندې شیخه ځکه کم کسان چې اداره کې کار کوي ادمنستریشن برخې هغه ته پر یو کمپیوټر جدای ښیي هغه خپل کارونه مخکې وړي هغه کې نور شیانه کې صرف دا حساب کې نام دا شیانه نه دي مثلا زه درته لیکم چې ایم ایس ایکسل دی فی 100 روپۍ دی فی سي ورور د ایم ایس ایکسل ایم ایس ایکسس ګوره اوس فیس نه ښیي څه کوم یو بله بټن جوړوم چې کلیئر په نوم باندې همدا مې کاپي کړه پیسٹ میں ڈالتا ہے جتا ہوتا نمبر کون پا کلیر کون صحیح شو دان نمتو اور تم چکل پا دیکھ لیکم دان پاکشی دان خانم پاکشی دان پاکشی دان پاکشی خالی شی دا اول خانی نم چھے ہو اے اور تم چکل پا دیکھ لیکم اے مساوی شی اے ڈاٹ ویلیو اول خان دا مساوی شی چی سر خالی سر بی ڈاٹ ویلیو مساوی شی چی سر خالی سر سی ڈاٹ ویلیو مساوی شی چی سر خالی سر او ڈی ڈاٹ ویلیو مساوی شي سره خالی سر خالی شي شپ ڈبل کوٹیشن ایف 7 کلک کر او زرت لیکم چې ایم ایس ایکسل فی 100 روپے دی نتیجہ 100 روپے دی 200 روپے تخفیف 800 روپے کلیر او بخی دامی اگر کلیر کړه مزه چی شي کوم ځکه ما کړه دلته مساوی مینه دلی کلی ګوره مساوی پاتې چی شي معمول غلط کې F5 کلیک کا زه ګورم ایم ایس ایکسس نتیجا زم زر روپے دی ایکسس پینځه مې څو دلته ما کړه دلته ګور دلته مې یو پر دام دا کاپی کړه پېست کړه مې دا دام لری کا دام لری صحیح شو ته دم دوزری کاپی کړل F7 ایکسل څه شو ګوره هغه پر مې کې کوم ځابر ته F7 هغه کوم اوس څه ګوره مې سره ایکسس ال د فیس سره موږ دوه دفعه کړو اخیری فیس هغه نظر کې نیسی نتیجه 2000 روپے فیس دی ز 500 روپے تخفیف ته ورکړ نتیجه څه شو یو نیم زر روپے کلیر پوه شو خبر باندې نه نه پدې بس وې او بس سبا ته یو نشه باندې کار یو درې ورځې هم دا وې مسیبین مخیزو سیشوا